السلام علیکم میری پیاریو بیبیو بھینو، میں ہاں تہاڈی پنجاب دی درزن تے تہاڈی خدمت وچ اک نویں ویڈیو لے کے حاضر ہوئی ہاں۔ آہ میرے کول سوٹ سپن لئی آیا سی، آہ ناپ والا سوٹ سی تے ایہہ جیہڑا میرے کول آہ سوٹ ہے، آسین جوفہ دا برانڈ جے۔ ایہہ برکیاں برکیاں ہوئے پئے پیس نے، سارے اکٹھے کر کے ایہناں نوں جوڑ جوڑ کے پہلے تے آپ سمجھن دی لوڑ ہے، فیر میں تہانوں سمجھاواں گی کہ ایہدا کرنا کی ہے۔ پہلے میں سمجھیا کہ ایہہ دو پینل سائیڈ والے نیں تے اک درمیان والا وے، تے کپڑا ایں ہویا پیا وے وٹو وٹ۔ پہلے ایہنوں چنگی طرح مار کے پانی دے استری مارنی ہے تاکہ ایہدے what should سارے نکل جان، کیونکہ جیہڑی بچی نے منگایا، آن لائن منگایا۔ بعدوں آ گئی میں مشین تے، تے مشین تے میں جیہڑا وے جلدی جلدی ایہنوں ماریاں سلائیاں، کیونکہ ایہہ کٹنگ بعدوں ہی ہونا سی۔ پہلے سلائیاں لا کے ایہنوں جوڑنا سی، فیر دگڑ دگڑ میں چلائی چھیتی چھیتی مشین تے لمبیاں لمبیاں سلائیاں مار کے پیچ میں جوڑ لئے۔ تے اس توں بعد ماری میں پانی لا کے چنگی طرح استری، استری مار کے میں ایہنوں بٹھا لیا کپڑے نوں، کیونکہ کپڑے اتے what he بڑے سن۔ اگر تسی نیٹ کم کرنا چاہندے جے تے استری دی مدد نال کم کرو۔ آہ میں قمیض سی سو لئی ہے، بس ایہہ ترپائی رہ گئی جے گلے دے کول کول۔ باقی میں ساری قمیض جیہڑی ہے لا کے سائیڈ دے بارڈر بورڈر تے میں پوری کر لئی، کیونکہ میرے کول جگہ تھوڑی ہے، اینا کجھ ایریے تے بہہ کے میں کم کرنی آں تے میں کوئی استری سٹینڈ نہیں ہیگا وی، تے میں پونجھے رکھ کے جیہڑا نا کٹنگ کر لینی آں۔ ویسے وی پونجھے بہنا چاہیدا وے، کیونکہ ایہہ زمین تے بہن والے انسان دے وچ غرور تے آکڑ نہیں آندی۔ دوجی گل ایہہ وے کہ زمین تے کپڑا کھلا ڈلا رکھ کے کٹیا جاندا وے، تے استری سٹینڈ جنا مرضی تسی وڈا بنا لوو، اوہدے تے کپڑا جیہڑا نا کھلا ڈلا کٹیا نہیں جاندا۔ تے آہ میں سی سو کے ویکھو ویہلی وی ہو گئی جے۔ تے ماشاءاللہ ایڈا سوہنا سیتا، جیندا سیتا جیہڑی بھین دا، اوہ وی بڑا خوش ہوئی ہے، بڑیاں اوہنے دعاواں دتیاں نیں۔ تے تسی وی میریاں بھیناں ویکھ کے مینوں اپنیاں نیک دعاواں چ یاد رکھنا تے میرے چینل نوں لائک تے سبسکرائب کرو تاکہ میری ہر آن والی ویڈیو تہاڈے تک اپڑ سکے۔ تے اس نال مینوں اجازت دیو، اللہ حافظ۔